أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على النبي الأمي قرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين. صلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين. الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات مومنین کرام، ہر بندہ دوسرے کا تعارف اس دی معرفت اور پہچان کے مطابق کرا سکتا ہے. نظر نبوت نال حسین دے چہرے تو دیکھن دے بعد نبیاں دے سلطان نے حسین دا تعارف انہاں لفظاں نال کرایا. دنیا والو یاد رکھو، ان الحسین مصباح الہدی، قیامت تک جس چراغ دی روشنی ہدایت کم نہ تھی وے، ایسے چراغ نو میرا حسین آدے. سفینۃ النجات، کشتی نجات دا نام ہے حسین. جہاں بندہ جنت کے کنارے پہنچنا چاہتا ہے، وہ کشتی حسین نے جڑی گناہگار کو جنت کے کنارے پہنچا سکتی ہے. مومنین کرام، سلطان الانبیاء نے فرمایا اذا اراد اللہ بعبد خیرا، جب اللہ دی ذات اپنے کسی بندے نو کائنات دی ساری نیکیاں، بھلائیاں، اچھائیاں، کائنات دی ہر صفت کسی بندے نو اکٹھے عطا کرنے دا ارادہ کریں دی، وقت مربع چ اضافہ ہوندے نہیں، جائیداداں چ اضافہ ہوندے نہیں، بینک بیلنس چ اضافہ ہوندے نہیں. جنا اللہ دی ذات اپنی ساری نعمتاں کہیں بندے نو ایک وقت عطا کرنے دا ارادہ کریں دے، کی کریں دے؟ جعل فی قلبہ حب الحسین، اللہ دے سینے چ حسین دی محبت رکھ چھوڑے دا. دیکھو حسین دیکھو حسین مل گئے، کائنات دی ہر عبادت مل گئی، کائنات دی ہر اچھائی مل گئی، کائنات دی ہر نیکی مل گئی. جب نبی نے فرمایا کہ حسین ہدایت چراغ کشتی نجات دے، ایک شخص نے عرض کی تھی یا رسول اللہ، توجہ ہے نا تھوڑی میرے پاس، یا رسول اللہ علیہ کلکم سفن النجات،
مولا سا سونا حج تھوڑا پورا گھرانہ ہدایت چراغے تھوڑا پورا گھرانہ کشتی نجات نبی نے فرمایا کوئی شک نہیں سارا پورا گھرانہ ہدایت چراؤ کشتی نجات یا رسول اللہ بل فقط حسین کا نام چاہ کے کیوں فرمایا نے ان الحسین مصباح الہدا والسفینۃ النجات حسین ہی ہدایت چراغے حسین ہی کشتی نجات نبیوں نے سردار نے فرمایا یاد رکھ سارا پورا گھرانہ ہدایت چلاؤ کشتی نجات ولیکن سفینۃ الحسین محکمۃ و اسرا اسا 14 جو سب تو پہلے جیدی کشتی گناہگاراں کو جنت کے کنارے پہنچے دیئے اون کشتی دا مالک حسین سبے کے حسن برادران جڑے گئے زبار زواری دے ہر مسافر نے سواری دا انتظار کیتا ہے ایئرپورٹ تے بیٹھے رہے اعلان دی انتظار بورڈنگ دی انتظار سامان دا وزن دیدہ رہ گئے نیندر نہیں کرنی میرے سامنے میں تھوڑے وقت ہی زیادہ پڑھندہ آدیاں تھوڑے ذہن بیدار ہو سن میرے لفظاں دے نال سفر کرے سن تو میں زیادہ پڑھ گلساں مومنین کرام مسافر ہمیشہ بہ کے سواریاں دا انتظار کریں دے قانون انتظار دا ہمیشہ محتاج انتظار کریں دے بھئی غریب امیر دے انتظار کریں دے منگان اللہ دیوان والے دے انتظار کریں دے نوکر سردار دے انتظار کریں دے ریت آقا دے انتظار کریں دے بچہ استاد دا انتظار کریں دے قانون ہمیشہ انتظار دا قانون ہے محتاج انتظار کریں دے جڑے وہاں بیٹھے ایئرپورٹ تے زائرین کافی دیر تک انتظار کریں دے ہر بندہ سواری دے انتظار کریں دے کوئی ایڈا کریم حسین ایڈی محبت اکبر دے بابے کو دواری ساری نجات نال کشتی نجات ہر وقت گناہگاراں دی انتظار کرے دے گا کوئی خطا کر آئے کوئی خطا کار آوے کوئی گناہگار آوے دیر ہی نہیں لگتی آج بھی کربلا حسینی رنگ وچ رنگین کر چھوڑے دی ہے صبغت اللہ و من احسن من اللہ صبغتا اللہ دا قرآن آدھے اپنے کردار تے الہی رنگ چڑھا خدائی رنگ چڑھا جدا خدائی رنگ چڑھے سے ود کنا یزیدی رنگ قریب نہیں آ سکتا ممکن ہے کہ جہان دے ذہن وچ سوال پیدا ہوئے کہ وہ الہی رنگ کتوں مل دے میں اپنے کردار کو الہی رنگ نال رنگین کرنا چاہتا الہی رنگ فقط ملتا ہی کربلا جو ہے مزاج کربلیاں لرک مزاج حسینی رکھ کنا کردار یزیدی قریب نہ آسی برادران تو سنتے بھی کوفی اللہ حسین تو خط لکھے ہن کوفی اللہ حسین تو خط لکھ دے رہے اور جن سارے خط لکھیں جن پورا کوفہ خط لکھے وہ کو حسین آدن جن حسین مدینے چکے کے کوفے والے پاسے خط لکھے وہ کو حبیب ابن مظاہر آدن اللہ جانے حبیب دے کردار کتنی کوئی مقناطیسی طاقت ہے ہر کوئی لکھ دے حسین دو خط کوئی اتنا وفادار حسین دا سجن جو ان دو خط لکھ دے حسین جڑا حبیب نے خط لکھا مظلوم کربلا دے رستے بند ہو گئے حضرت حر دیاں فوجاں نے راہ مسدود کر چھوڑے پتہ لگا جناب حر کو کہ کوفے نہیں آ سکتا اکبر دا بابا سارے راہ رستے بند ہو گئے وقت حبیب نے آپ تیاری شروع کر کے دیے میں نہیں بیسا جتا حسین دن دینے لگے ہوئے گزرتا پہ حبیب جناب مسلم ابن اوسجا کوفے دے بازار ایک دکان تو مہندی خرید پہ کریں دے ہیں حضرت حبیب نے پوچھا مسلم فلا کے پیا کریں ادھے حبیب عمر گزر گئی ہے داڑھی سفید ہو گئی ہے ضعیفی چھا گئی ہے سر دیوال سفید ہو گئے آیا بازار جو مہندی خرید کرن چاندہ ہاں جو اپنی داڑھی تے سر دیوال رنگین کرن جناب حبیب نے کہ فرمائن مسلم او رنگ دا کیڑا فائدہ جڑا کچھ نہیں دے بعد لہ ونجے آج میرے نال کربلا تے کو حسینی رنگ جو رنگین کرن
تے کو کربلائی رنگ رنگین کرنا قیامت تک اتنا پکا رنگ حسینیت دا کرہن لاسیا آئے میرا محترم کل 40 دی زیارت پڑھسو قسمت آلے زیارت عاشورہ زیارت بارسہ پڑھ دے پائیں کوشش کریں نوجوانوں اپنے قیمتی وقت جو چند منٹ کڑ کے زیارت عاشورہ پڑھ کے نئے زیارت 40 پڑھ کے نئے انہیں چیز لفظ نہ دے وَعَلَى الْأَرْوَاحِ الَّتِي حَلَّتْ بِفِنَائِكَ میرا سلام ہوئے حسین تے اور انہاں روحاں دے اتے جڑیاں حسین تے قربان ہوئی ہیں این الہی رنگ چ رنگین ہوئے حبیب مسلم جو زمانے دا امام روزانہ بن کے انہاں دے سلام کرے دا ہویا نظر آتا ہے زیارت زمانے دا امام ہی پڑھتا ہے بڑی عقیدت والے مومنین بڑی محبت نال سماعت فرماون والے میرا محترم الہی رنگ اپنا خدائی رنگ اپنا کربلائی رنگ اپنا اپنے آپ کو جوانا کربلائی رنگ رنگین کر میں ضمانت پہ لینا پانی والا رنگ نہ اپنا پانی بے رنگ مجمع کا رنگ پانی والا رنگ ہو گئے کہیں سرخ پوڑی سٹیے سرخ ہو گئے کہیں سبز سٹیے تو سبز ہو گئے کہیں سیاہ سٹیے تو سیاہ ہو گئے پانی والا رنگ نہ اپنا کربلائی رنگ اپنا جڑا پکا رنگ کربلائی آوے سیا کداں یزیدی رنگ تیرے قریب نہیں آ سکتا آباد شاد ہمارا ہاتھ کٹا ہے مگر جھکا تو نہیں جلتا ہے تمہارا دل علی کی ولایت سے تو جلا پھر پکا کر اپنے گھر سے کوئی پکا تو نہیں کیوں نعرہ لگائے گا وہ دل کی مراد ہے بچے بول کے دل کھول کے تو یہ پورا کر کے نعرے مومنین نبی نے گھبرا دیا نہیں بھیا آباد شاد رہو بڑے عقیدت والے آزادار تمہارے سنے نزدیک کامیابی دا معیار دولت وطن جائیداد مربع ظاہراً لوگوں کے نزدیک یہی کامیابی کا معیار ہوتا ہے توجہ تو ہے نا میرے پاس کنٹرول کر چھوڑو کیونکہ انہاں دا شور زیادہ ہونے پائے گئے مومنین کرام گل سنو میرے پاس میرے راسو دنیا اللہ کے نزدیک کامیابی کا معیار کیا ہے کامیابی کا معیار لوگوں کے نزدیک اگر میرا بینک بیلنس زیادہ ہے پیسہ کامیاب سمجھ دے کہیں دے نزدیک کامیابی کا معیار مربع زمینہ جائیداداں کہیں دے نزدیک کمرشل پراپرٹی پلاٹ شہر دے دکاناں کہیں دے نزدیک کامیابی کا معیار سیاست وزارت مشاورت کہیں دے نزدیک کامیابی کا معیار بڑا عہدہ 18واں 19واں 20واں سفید ہر بندے دے نزدیک مختلف کامیابی دے معیار ہیں کوئی دولت کو سمجھ دے کامیابی دا معیار کوئی سیاست کو سمجھ دے کامیابی دا معیار کوئی بندہ زمینہ مربع جائیداداں نقدی دولت کو سمجھ دے کامیابی دا معیار اگر کوئی بندہ اس دنیا کے اوپر بے آسرا ہے نہ دولت ہے نہ جائیداد نہ گھر ہے نہ وطن ہے نہ سیاست ہے نہ مشاورت ہے عزت دار بننا چاہتا ہے ظاہر عزت کا کوئی سبب نہیں کیا دنیا میں وچ کوئی حل موجود ہے جو دنیا کی عزت دار بن ونے یاد رکھ حسین دا سچا تے کھرا آزادار بن ونے دنیا کی عزت دار حسین آخرت وچ بھی عزت دار مظلوم کربلا دا سچا آزادار بن مظلوم کربلا دا پکا آزادار بن مظلوم کربلا دا صحیح معنی ماتمدار بن میرا محترم یاد رکھیں جیدے کائنات خرچ کرے وہ کو حسین دن جیدے نال کائنات محبت کرے وہ کو حسین دن جیدے نال حسین آپ محبت کرے وہ کو اللہ دا دین دن پوری کائنات پہ کرے دیئے حسین نال محبت جس دی محبت جو حسین مدینہ چھوڑے وہ اللہ دا دین ہے پوری کائنات کرے دیئے حسین نال محبت میں بھلا نہیں پریشان نہیں ہویا وقت تیری توجہ واسطے بھی آتا جن دن کائنات محبت کرے وہ کو حسین دن جن دی خاطر حسین وطن چھوڑے وہ کو اللہ دا دین دن پہلے کر حسین نال محبت
ود کر اس دین نال محبت جہدے نال حسین آپ محبت کردا مومنین کرام بس آخری گل زیادہ میرے کل وقت کوئی نہیں توجہ نال سماعت فرمائیسو تھوڑے سارے نزدیک کامیابی دا معیار کچھ ہو رہے حسین دے نزدیک کامیابی دا معیار کچھ ہو رہے پہلے میں سوال کرنا چاہتا کہ تھوڑی نگاہ دے وچ اللہ دی بھری کائنات وچ سب تو کامیاب انسان کون ہے وہ فقط حسین ابن علی ہے دلیل کیا ہے جو سب تو بڑا کامیاب اللہ دی بھری کائنات جو حسین ہے بھائی دیکھو نا اپنا گھر بچاونا اپنی اولادہ بچاونیاں اپنے سکن بچاونے اپنے بالا دا مستقبل تعلیم اپنے خاندان کو سدھارنا ایک کامیابی نہیں بلکہ کامیابی یہ ہے جو انسان پورے معاشرے کو سدھار بجے بھائی حسین وہ کامیاب فرد ہے جائے فقط نانے دی محنت نہیں بچائی جائے فقط باب علی دی محنت نہیں بچائی وہ جڑا وحی دا سلسلہ آدم کا شروع ہویا زیارت وارثہ السلام علیکہ یا وارث آدم صفت اللہ او آدم نبی دا وارث حسین میرا سلام ہوئی السلام علیکہ یا وارث نوح نبی اللہ او نوح نبی دا وارث حسین میرا سلام السلام علیکہ یا وارث ابراہیم خلیل اللہ او ابراہیم خلیل دا وارث حسین میرا سلام عیسیٰ دا وارث موسیٰ دا وارث مصطفیٰ دا وارث یہ کیڑی وراثت ہے جنہ وارث حسین ہے وہ وراثت نہیں جیڑی باپ دے جڑ ونجن دے بعد بھائی بہی کے بڑے دے رہن دے اے او وراثت نہیں جیڑا وحی دا سلسلہ آدم تو شروع ہویا تے الیوم اکملت لکم تے ختم ہویا صدیاں دے وچ ہزاراں سال جیڑی محنت نبیاں پھیلائیے جیڑا ہکی نہیں دے وچ کھڑ کے بچاوے ایسے کامیاب نہ حسین ہے جیڑا نبیاں دی ہزاراں سالاں دی محنت جیڑا نانے بابے آدم کل گھن کے حضرت عیسیٰ تک تمام نبیاں دی محنت تو تھکتا نہیں میں کہ مومنین کرنا تمام حسین و کامیاب جائے فقط نانا بابا تے امری بطول دی محنت نہیں بچائی آدم کل گھن کے خاتم تک تمام اوصیاء تمام اولیاء سوراں دی محنت کربلا حسین بچائیے کامیابی دا اعلان حسین کیتے کس ویلے کیتے میں دوبارہ ریپیٹ پیا کرینا والے سارے نزدیک کامیابی دا معیار چنگا گھر بنگلہ چنگی گڈی سارے نزدیک کامیابی دا معیار مربے جائیداداں موٹراں سارے نزدیک کامیابی دا معیار کمرشل مارکیٹاں بہت بڑیاں دکاناں سارے نزدیک کامیابی دا معیار بینک بیلنس سارے نزدیک بیٹا دا جج ڈاکٹر ہونا سارے نزدیک کامیابی دا معیار سیاست وزارت مشاورت ہونا آؤ دیکھا حسین کائنات دا کامیاب ترین فرد حسین کامیابی دا اعلان کس ویلے کیتا ہے کس ویلے امت کو دسے جو میں کامیاب ہوں یاد رکھے مولا حسین اس ویلے کامیابی دا اعلان نہیں کیتا جدا جبریل جھولا پیا جھولیندہ ہا حسین آکھے میں اتنا کامیاب ہوں جدا جھولا آکے جبریل جھولیندے حسین اس ویلے کامیابی دا اعلان نہیں کیتا مومنین جدا حورا آکے حسین دے گھر چکیاں پیا پی دیاں ہن حسین اس ویلے کامیابی دا اعلان نہیں کیتا جدا نانا سجدے چھئی تے حسین سوار ہو گئے حسین اس ویلے کامیابی دا اعلان نہیں کیتا جدا کندھا تے سوار ہے تے نانے دیا زلفاں ہاتھ دی جہان سچے مڑے دے حسین نانا دیر نہیں رہدا مڑ رہے کھبے مڑے دے حسین نانا دیر نہیں رہدا مڑ رہے جن تے حسین مڑے دے نانا مڑ دے جن تے نانا مڑ دے پوری مسجد صحابیاں دی انہیں پہ مڑ دی ہے وجہ دی مرضی دا خیال قرآن جو خدا رکھے ہو کو مصطفیٰ آدن تے جہ دی مرضی دا خیال مصطفیٰ رکھے ہو کو حسین آدن اللہ اکبر بڑے عقیدت والے مومنین یقین فرمے سو تو سا جان دے وے کہ جس ویلے حسین نانا دے کندھا تے سوار ہویا عالم شیعہ عالم دے جملے نہیں
عالم اہل سنت ڈاکٹر عبدالرؤف کراچی یونیورسٹی اسلامک ڈپارٹمنٹ کے سب کا چیئرمین وہ ایک جملہ لکھے کہ حسین کو نے چاہیا کندھا میں بلھایا واللیل دی زلفاں حسین دی مٹھی جنتیاں حسین سجے مرید نہ مسکرا دے نہ چہرے کا رنگ بدل دے نہ دے حسین میں تھک پیاں نہ دے میں بڑھڑا میں ضعیف ہاں نہیں جنتے حسین مرید نہ دیر نہیں لینا مڑ پوندے حسین کبے پاسے مرے دے نہ دیری نہیں لینا مڑ پوندے حسین پترے مصطفیٰ باپے پترا تے پیو دی گل مننی واجب ہوندی ہے باپے تے واجب نہیں ہوندی بچڑے دی گل مننا او آدھے کوئی اتنی محبت آئی حسین نال نانے کو جنتے حسین مرے دے نہ دیر نہیں لینا وہ آدھے نبی دا ہر کم حکمت خالی نہیں نبی حسین نال محبت دا قانون قیامت تک ہر محب حسین کو بتا دے دے کہ یاد رکھیں حسین نال محبت زبان دی نوک نال نہ کریں میں نبی قانون پہ دے دے جنتے حسین مردہ ونجے مردہ ونجے جتو میرا حسین روگی رکدہ ونجے ایک محبت حسین آدم اگر فجر دی آزان لے حی علی الصلاۃ دی آواز ہے سمجھ حسین سرے دئی ٹوپو شراب دی محفل لگی پئی صبر کر میرا بھیڑا چار والی بس میرے کل وقت اتنا ہے اگر شراب دی محفل لگی پئی ہے تے تیرا دل لگے میں بننا اکبر دا بابا روکے گئی روک وجدا حسین دا مجھ لگدا ساری زندگی کردار یزیدی ہوئے بلکہ انڈین عالم دین بھی آتا ساری زندگی یزید دی فیکٹری جی کام کر کے تنہا حسین کا نمانگ آباب شادروں زیادہ وقت نہیں کرنا چاہتا میرا محترم محبت حسین کا مطلب ہی جنتے حسین صدی فرقو جتو حسین روکی رکمن او جوانو حسین رکین دئی ضعیف تیو باپو جھڑکا دلیتیاں کار خیال کریں بھامیں مسلح تو اٹھی کے ویدہ پائیں تے بھامیں ہلکے چھوٹی کے ویدہ پائیں لیکن ضعیف ماں کو بن کے جھڑکا دیتیاں نہیں نہ حسین راضی ہے نہ حسین دا رب راضی ہے حسینیت دا مطلب کردار ہے حسینیت دا مطلب اپنے آپ کو سنوارنا ہے بس آخری گل سارے نزدیک کامیابی دا معیار نوجوانوں چنگا گھر چنگی سواری خاندان دا سدھر وجنا جائیداد دا مربع حسین نے کامیابی دا اعلان مدینے چ نہیں کیتا حسین کامیابی دا اعلان اس ویلے کیتا جڑا دہویں دا نیل ڈھل گیا ہا نہ پوترین نہ بھراہن نہ وطن نہ جائیداد نہ سجانے نہ گھر خیمے لگے ہوئے بھینی دے ویرے العطش دیاں صدامیں کامیابی دا اعلان اس ویلے کیتے جڑا پیمن دا پانی بھی کوئی نہ لاشا دی آدھ چٹردہ ودے رب جل خطاب کر کے ودا دے ترکت الخلق ترن فی ہوا تیری محبت جنانے دا مدینہ